فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا صدق الله العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليكم الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وصحبك يا محبوب رب العالمين الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وصحبك يا محبوب رب العالمين الصلاة والسلام عليك يا شفيع المذنبين وعلى آلك وصحبك يا محبوب رب العالمين محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن أجمي هو الحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال المتهمين مظہر نور جمال مصطفیٰ خواجہ عالم غلام مرتضی قرۃ العین غلام مرتضی خواجہ نور محمد باصفا مرحبا ایسا کیے شری لقا مرحبا اے ماوا او ملجا ایمان شاہباز لامکانی جانعو رحمتا للعالمین در شانعو شاہباز لامکانی جانعو رحمتا للعالمین در شانعو جدوں میں اپنیاں ویکھاں خطاواں یا رسول اللہ جدوں میں اپنیاں ویکھاں خطاواں یا رسول اللہ جدوں میں اپنیاں ویکھاں خطاواں یا رسول اللہ شرم میں اپنے پرشان میں تو کھاواں یا رسول اللہ شرم میں اپنے پرشان میں تو کھاواں یا رسول اللہ جدوں میں اپنیاں ویکھاں خطاواں یا رسول اللہ جدوں میں اپنیاں ویکھاں خطاواں یا رسول اللہ شرم میں اپنے پرشان میں تو کھاواں یا رسول اللہ بڑائے چاہ مدینے دا تے دل وچ خوف تاریے بڑائے چاہ مدینے دا تے دل وچ خوف تاریے بڑائے چاہ مدینے دا تے دل وچ خوف تاریے میں منہ کے مدینے لے کے آواں یا رسول اللہ میں منہ کے مدینے لے
کہ آواں یا رسول اللہ غریبی سوا ہنجواں تو پلے اور کچھ بھی نہیں غریبی سوا ہنجواں تو ہو سوا ہنجواں تو پلے اور کچھ بھی نہیں جیاواں تے تساں لئی کی لیاواں یا رسول اللہ جیاواں تے تساں کی لئی لیاواں یا رسول اللہ کریماں سونیاں مکی تے مدنی مایا کریماں سونیاں مکی تے مدنی مایا تساں دی نعت جے آنکھو سناواں یا رسول اللہ تساں دی نعت جے آنکھو سناواں یا رسول اللہ شاہاں دے پیش ہون دا طریقہ مینوں یاد نہیں شاہاں دے پیش ہون دا طریقہ یاد نہیں مینوں پتہ نہیں کس طرح جولی پھیلاواں یا رسول اللہ پتہ نہیں کس طرح جولی پھیلاواں یا رسول اللہ جناب زہرا دا صدقہ نہ میرے عیب ویکھو جناب زہرا دا صدقہ نہ میرے عیبانو ویکھو رواں میں منگدا ہر دم دعاواں یا رسول اللہ رواں میں منگدا ہر دم دعاواں یا رسول اللہ جناب زہرا دا صدقہ نہ میرے عیبانو ویکھو جناب زہرا دا صدقہ نہ میرے عیبانو ویکھو رواں میں منگدا ہر دم دعاواں یا رسول اللہ رواں میں منگدا ہر دم دعاواں یا رسول اللہ یا رسول اللہ اللہ تعالیٰ دی حمد و ثنا درود احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم حمد و ثنا تو بعد قرآن کریم برہان رشیدی جیڑی میں آیا مبارکہ دا جز تلاوت کیتا اللہ پاک رب ذوالجلال
مینوں بھی تانوں بھی سب نوں اللہ پاک اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ دنیا دے اتے انسان دا اور اللہ پاک دی ذات دا ایک بہت گوڑا رشتہ ہے۔ یہ رشتہ یہ تعلق اگر انسان چاہے تو انہوں بہت مضبوط کر سکتا ہے۔ انسان دی دسترس دے اندر ہے، انسان دے اختیار دے اندر ہے یہ چیز کہ وہ اپنے رب دے نال اپنا تعلق استوار کر سکتا ہے، مضبوط کر سکتا ہے۔ تو تعلق جدوں کمزور ہوتا ہے نا بندے دا تے اللہ تعالیٰ دی ذات دا، تعلق کمزور ہوندیاں کئی وجہ ہوندیاں نے۔ بندے دے کولوں کمیاں، کوتاہیاں، لغزشاں، یہ چیزاں جس وقت سرزد ہوندیاں نے بندہ انہاں چیزاں دا ارتکاب کردا ہے، پھر آہستہ آہستہ وہ تعلق جڑا ہے کمزور پہ جاندہ ہے۔ جدوں تعلق کمزور ہوندہ ہے بندے دا عمل بھی کمزور ہو جاندہ ہے، بندے دیاں نیکیاں دے اندر کمی واقعی ہوندی ہے۔ لیکن جدوں بندے دا تعلق مضبوط ہوندہ ہے، جدوں بندہ عملی اعتبار نال مضبوط ہو جائے پھر تعلق بھی مضبوط ہوندہ ہے اللہ پاک دی ذات دے نال۔ لیکن جدوں تعلق ٹوٹ جاندہ ہے، تعلق کمزور ہو جاندہ ہے، پھر بندہ ازمائشاں دے اندر، پریشانیاں دے اندر گھیریا جاندہ ہے۔ لیکن پھر اللہ پاک دی طرفوں ایک سنیا ملتا ہے بندے نے کہ ماں غرک بربک الکریم، کہ اے میرے بندے پلٹ کے آجا، لوٹ کے آجا، تیرا رب بڑا کریم ہے، تیرا رب بڑا مہربان ہے۔ یہ میسج ملتا ہے اللہ پاک دی طرفوں، ایک سنیا ہے۔ پھر اس تو بعد جیڑی میں آیا مبارکہ تلاوت کی تھی، فَسَبِّحْ بِحَمْدِ رَبِّكَ، اللہ پاک نے اپنے محبوب نو ارشاد فرمایا کہ اے میرے محبوب تسی اللہ دی تسبیح بیان کرو۔ اللہ دی ہے نا قرآن کریم دی سورہ اذا جاء نصر اللہ والفتح، اللہ فرماندہ ہے جدوں اساں فتح دیتی، وَرَأَيْتَ النَّاسِ يَدْخُلُونَ فِي دِينِ اللَّهِ أَفْوَاجًا، فتح مکہ دے موقع تے اللہ فرماندہ ہے اگے تے ایک ایک دو دو کر کے لوگ داخل ہوندے سن اسلام چ، لیکن جدوں اساں فتح دے دیتی پھر لوگ جماعتاں نال داخل ہوئے، گروہاں نال داخل ہوئے۔ اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفر انہ کان توابا۔ اے میرے محبوب پھر تسی کی کرو؟ استغفار کرو۔ کی کرو؟ استغفار کرو، تے اللہ تعالیٰ دی ذات ضرور توبہ قبول کرنے والا ہے۔ ہون پہلی بات یہ ہے کہ استغفار اور توبہ اسی عموماً انہوں ایکو معنی چلے دیں۔ استغفار دا مطلب بھی ہوئی ہے تے توبہ دا مطلب بھی، حالانکہ استغفار دا لغوی معنی ہے ڈھانپنا، کسی چیز نو کج دینا۔ استغفار دا معنی کی ہے
کج دینا کسی شے نوں کج دینا ڈھانپ دینا تے توبہ دا جڑا مطلب ہے کہ گناہاں دوں توبہ کر کے اگوں نہ کرن دی بندہ اللہ نال نیت کر لوے عہد کر لوے توبہ تے استغفار تھوڑا جا مانوی اعتبار نال فرق ہے استغفار دا مطلب ہے ڈھانپنا جڑی بندے نے گناہ کیتے نے انہاں دی معافی مانگ لینا اور توبہ دا مطلب ہے کہ اگوں گناہ نہ کرن دا وعدہ کر لینا ہن اللہ اپنے نبی نو فرما رہا ہے کہ میرے محبوب میں یہ جڑا تمہیں فضل عطا کیتا ہے نا فتح موقع بڑا بڑا اللہ دا فضل سی یہ جڑا میں تمہیں فضل عطا کیتا ہے ان دے تے کی کرو استغفار کرو ہن اگر استغفار دی نسبت نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی طرف کریے تو ایک بہت بڑا فساد لازم آئے گا کہتا گناہگاراں واسطے بھی تے ساڑھے نبی تے معصوم عن الخطا نے گناہاں تو پاک نے منزہ نے مبرہ نے لیکن مفسرین نے اتنے فرمایا کہ جدوں میں استغفار دی نسبت نبی پاک دی طرف ہوئی ہے انہا مطلب بلندی درجات لیا گناہگاری نہیں مراد گناہگاری مراد جدو اللہ فرماتا ہے کہ میرے نبی کیونکہ استغفار بھی ایک عبادت ہے نا استغفار کی یہ عبادت ہے تو اس زمر دے وچ اللہ دی ذات نے فرمایا کہ اے میرے نبی تسی استغفار کرو یعنی اللہ دی عبادت کرو اللہ دی عبادت کرو اب ایک نا ایتھے ایک اور چیز بڑی قابل غور ہے جدوں کوئی بندے نو مصیبت پہنچ دیئے یا کوئی نقصان ہو جاندہ ہے تے بندہ کہنا یہ اللہ دی رضا ہے جی اللہ نے منظور ہی انسی ایمیں آنے ہیں تے جدوں فضل ہو جائے نا ان دی ذات دی طرفوں کرم ہو جائے پھر اسیاں نے یار اسے بڑی محنت کی تھی اساں بڑی محنت کی تھی او بھائی سختی آوے تو اللہ دی طرف کہ اللہ دی ذات میں منظور ہی ہے سی تے جدوں ادھروں فضل آیا ہے تے اوتھے اپنی چلاکیاں ہونگی شروع کر دیتی ہیں میں جی بڑی محنت کی تھی او بھائی جدوں فضل ہوئے تے نسبت اپنے رب دی طرف کریا کرو کہ میرے اللہ دا میرے تے فضل ہے اپنی چلاکی وہاں دی کوشش تے جدوں سختی آوے تے اپنے والے دھیان ماریا کرو کہ میری کسی غلطی دا نتیجہ تے نہیں مینوں مل رہے میری غلطی دا کوئی معاملہ تے نہیں میرے سامنے آ رہا تے اسی جس لئے کوئی کام بابا بنیا ہوئے پائی آیت کی تے کھا دی بڑی پائی سی کیوں جی چار چنگا نکل آوے نا تے کھا دی بڑی پائی سی تو جے اللہ معاف کرے مہینہ مونجی جو پانی نہ نکلے بس جی اللہ دی مرضی ہے تو جدو چاڑ چنگا نکل آیا تو پھر نال ہی ایت کی جناب 8 دن دعائی بڑی ودیا دیتی سی اوتھے اللہ دا فضل نہیں یاد آیا تو جس وقت بندہ اللہ دے فضل نو بھی بھول جائے سنو اللہ دے فضل نو بھی بھول جائے تے صوفیاء فرمان دینے پھر استغفار کرے کرو ان دے کلو معافی منگا کرو کہ یا اللہ اساں تیرے فضل دی نہ شکری کی تھی استغفار بہت بڑی دولت ہے اگر یہ نصیب ہو جائے استغفار بہت بڑی دولت ہے اگر یہ دیکھو نا ہونا یہ بھی تے ہے نا کہ ایک بندہ اللہ دیاں نعمتاں بغیر محنت تو لے جا رہا ہے ہاتھ بھی بغیر محنت تو ملے انسان زبان اکھاں دی روشنی اکھ دا نور دماغ اے وجود دا متحرک ہونا اے اللہ دی کی ہے اے نعمتاں تے بزرگ فرمانے نے جدوں اے نعمتاں دی نہ شکری کریں تے پھر نہ شکرہ بن جائیں تے پھر واپس آنا ہوئے تے پھر کی کر استغفار کریا کرو استغفار جدوں کرو گے
ਉਹਦਾ ਮਤਲਬ ਹੋਏਗਾ ਤੁਸੀਂ ਅੱਲਾ ਦੀ ਜ਼ਾਤ ਦਾ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦਿੱਤਾ ਹੈ। ਤੇ ਜਦੋਂ ਸ਼ੁਕਰ ਅਦਾ ਕਰੋਗੇ ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਹੈ ਕਿ ਫਿਰ ਮੈਂ ਫਿਰ ਕੀ ਕਰਨਾ ਵਾ, ਲਾ ਅਜ਼ੀਦਨਕੁਮ, ਅੱਲਾ ਫਰਮਾਂਦਾ ਫਿਰ ਮੈਂ ਵਧਾ ਦਿਆਂਗਾ ਨੇਮਤਾਂ, ਆਪਣਾ ਫਜ਼ਲ ਵੀ ਵਧਾ ਦਿਆਂਗਾ, ਆਪਣੀਆਂ ਨੇਮਤਾਂ ਵੀ ਤੁਹਾਡੇ ਤੇ ਜ਼ਿਆਦਾ ਕਰ ਦਿਆਂਗਾ। ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਲਈ, ਫਿਰ ਕੀ ਹੋਏਗਾ, ਨੇਮਤਾਂ ਵੱਧ ਜਾਂਦੀਆਂ, ਜ਼ਿਆਦਾ ਹੋ ਜਾਂਦੀਆਂ। ਤੇ ਹਜ਼ੂਰ ਕਦਰ ਉਸੇ ਚੀਜ਼ ਦੀ ਹੁੰਦੀ ਹੈ کہ جن دے پیچھے محنت ہوئے، جن دے پیچھے ایک پیو دادیوں بندے نے جگیر ملی ہوئے تو بندہ بے تڑک ہو کے بیچی جاندہ ہے کہ نہیں، تو جڑی عام خریدی ہوئے نا وہ پھر بیچن دے دل اے آنکھیں اللہ دی ایک دیتی ہوئی نعمت، اندہ کوئی نیب البدل نہیں ہے گا۔ آنکھ دا مقام پوچھنا ہے کسی نبینے نے پوچھو، لتاں دا مقام پوچھنا ہے تو کسی معذور نو پوچھو، تندرستی دی قدر پوچھنی ہے تو کسی بیمار نو پوچھو، لیکن سانوں تے مفت ہر چیز اللہ دی ذات نے عطا کی تھی۔ مولانا روم رحمت اللہ علیہ نے تھے بڑی خوبصورت ایک بات لکھی ہے، آپ فرماندے نے کہ ایک پتر سی بڑا شاہ خرچ سی، فضول خرچیاں کردہ سی بڑیاں، باپ دی کمائی نو اڑا رہا جناب، بے دردی دے نال اڑا رہا۔ او باپ نے بھی صاحب لایا پیو نے کہ یار اے نے تے میری کیتی ہوئی محنت اے تے پانی پھیری جاندہ ہے، انہوں ڈکو کسے طریقے، انہوں اگر نہ ڈکیاتے تا خالی کر دے گا میرا۔ باپ امیر ترین سی تے پتر دیاں شاہ خرچیاں اگر آج دے دور دا صاحب لائیے، کدی اس ہوٹل دے کھانا، کدی اس ہوٹل دے کھانا، تے کدی کتے جناب سیاحت بھی ہو رہی ہے، جناب سیر و تفریح بھی ہو رہی ہے، عیاشیاں۔ وہ ایک دن باپ بہ گیا، پیو نے کیا پتر نو گل بڑی یاد رکھنا لیجیے، پتر نو کہنے لگا بھی پترا ہوں پیسے مک گئے، اینڈ ہو گیا تے میں بیمار ہو گیا، میں نے دوائی دی لوڑ ہے، تے اپنے جڑے تیرے یار بیلی نے تے لیا ہاں جی ذرا انہاں کو پین کے منگ کے لیا دیا۔ انہیں آبا جی گل ہی کو ساری دیہڑی میرا مطلب جنہاں نے پھرنا، جنہاں نے کھوایا لٹایا ہے، آج مشکل وقت میرا ساتھ نہ دیں گے گیا۔ اگے ایک دوست نے کیا انہیں ایک شرفی دے دیتی، آنا دیتا یا 1 روپیہ کہہ لو۔ مولانا روم رحمت اللہ علیہ فرما دینے کہ انہیں اور روپیہ لے آکے پیو نے دیتا، پیو آندے نو کھوئی دے کنڈے تے بیٹھا سی، پیو نے روپیہ لیا، انہیں ہاں باجیہ مل گیا اور روپیہ لے آکے پیو نے کھوئی سر دیتا۔ پتر سی گل کوئی نہ کی تھی، دوجہ دن پھر آیا انہیں پتر دوائی لے آنی ہے دے پیسے کو نہیں، تو لیا ہاں کسے بیلی سجن کو مانگ کے، اور جا کے پھر لیا مانگ کے، انہیں پھر لیا کے پیو نے دیتا، انہیں کوئی سڑ دیتا، ویندہ رہا گل کوئی نہ کی تھی۔ کھیری جیویں جیویں مانگدہ کیا تے نال دیاں بیلیاں نہیں پتہ لگ گیا بھی کام لگتا ہے، ویلا ہو گیا، کنگلا ہو گیا، ہولی ہولی دروازے بھی پھر بند۔ حضور ہوندہ ہے اس طرح، کوئی رشتہ دار ماڑا کرائسس چاہ جائے نا تے پیس جائے نا جس لئے کرزے تھلے، تے پھر کدی اسی انہوں اپنے خاندانی کاٹھے چھ بھی نہیں بلانا مناسب سمجھ دے، تے جنہیں تھلے گڑی گوڑی ہے، جنہیں پہلی بندہ ہے، جنہیں مال ڈنگر ہے، واہ واہ میرا مطلب ہے بھی وہ پہلے انہوں آ لیں تو پھر گال شروع کرنے، ایمی ہوندہ ہے کہ تے جڑا رشتہ دار بیچارہ تھلے لگ جائے پوئے نال، انہوں تے کدی دینہ دے بھی نہیں ساتھے اسی، تی پتر دا دن پونا ہوئے تو فلانا جڑا تگڑا ہے تو وہ پھر اسی ہے فلانا آئے گا تینج ہوئے گا۔ مولانا روم رحمت اللہ علیہ فرماندے نے کہ ہولی ہولی دوستاں بھی آپس سے کند پھوسیاں شروع کر دیاں، انہاں کہا یار یہ تو ویلا ہو گیا ہے اور جان چھڑاؤ کسے طریقے، بڑا پریشان کہ ہن میرے باپ نے میرے کو پیسے منگے نے دوائی جو کہ میں پیسے نہ دیتے تھے، میرے واسطے ڈوب کے مرنا مقام ہے، ساری زندگی میں عیاشی کی تھی ہوندے مال تھے۔ مولانا روم رحمت اللہ علیہ فرماندے نے بڑا رویا، جڑے دوست دے بوئے تے گیا، دروازہ کھٹکھٹایا،
اگو ہی اندروں ہی ملازم نے آ کے کہہ دینا وہ گھر کو نہیں ہے گا. مولانا روم رحمۃ اللہ علیہ فرما دینے ہر ایک بوا کھڑکایا مگروں نے سارے اپنے دروازے بند کر لے. میاں محمد بخش نے بڑی خوبصورت اس مقام سے بات لکھی. آپ فرما دینے ساری زندگی آٹا گنیا تے لکھاں کیتے پیڑے, ساری زندگی آٹا گنیا تے لکھاں کیتے پیڑے, اوکھے ویلے محمد بخشا تے کوئی نہیں لگدا نیڑے. ساری زندگی آٹا گنیا تے لکھاں کیتے پیڑے, اوکھے ویلے محمد بخشا تے کوئی نہیں لگدا نیڑے. اوکھے ویلے محمد بخشا تے کوئی نہیں لگدا نیڑے. میاں صاحب نے ویسے جڑی مثال دیتی نا قبر دی گل کر رہے ہیں. آپ فرما دینے یار بیلی کوئی آکھن دیا روٹی میں پکا دیاں گا, کوئی آکھن دیا کفن میں لیا دیاں گا, کوئی آکھن دیا غسل میں دے دیاں گا. تے فرمایا جس لے اوکھا ویلا تے اودو شروع ہونا ہے جس لے انہاں اٹھا کے بیلیاں بٹھاؤنا ہے قبر دے وچ. اوکھے ویلے محمد بخشا تے کوئی نہیں لگدا نیڑے. اوکھے ویلے محمد بخشا تے کوئی نہیں لگدا نیڑے. سارے بوئے بند ہو گئے. یار بیلی بیخ کے راہ بدل لیں کھیری ہو ہن رئیس باپ دا پتر سی ساری زندگی مفت مال کھادا عیاشیاں کیتیاں. وہ کہندے نے کہ مولانا روم رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ آخروں دے اندر مزید غیرت دا مادہ جا گیا. غیرت آئی انہوں نے کہا میں مزدوری کر کے اپنے باپ کو پیسے دے دیں. جا کے مزدوری کیتی ہو ہاتھاں دے چھالے بن گئے. باپ نو جا کے 1 روپیہ دیتا کہ لو ابا جی دعائی واسطے. ابے نے پھاڑ کے پھر کھوئے چھاڑ دیا اوے روپیہ. کہنے لگا ابا جی یہ کی گل ہوئی ایک خوج کیوں سٹیا جی؟ آکھیا پتر میں کہڑا پہلے دن سٹیا, اگے بھی تو لیاندہ ہی رہا نا 6-7 دن جڑے دیتے نہیں مینوں تے تیرے سامنے میں وہ بھی خوج سٹے نے تے آج دے سٹن دی بڑی تکلیف ہوئی ہے. کہنے لگا ابا جی میں بڑی محنت کر کے لے کے آیا سا. ابا جی مینوں بڑی تکلیف ہوئی ہے ویکھو میرے ہتھاں دے چھالے ہوئے نے. انہوں نے کہا پتر ایہو ہی تکلیف میں تینوں 1 دن ہوئی مینوں ساری زندگی گزر گئی ہے ایہو تکلیف محسوس کر دیاں کہ میری کمائی ہوئی دولت میرا کمایا ہویا مال تو عیاشیاں چڑایا تینوں قدر نہیں سی. اسی طرح حضور جیڑی اللہ دی ذات نے سانوں نعمتاں عطا فرمائیاں نے نا اسی قدر کیوں نہیں کر دے کہ اساں کئی واقعی نعمتاں لئیاں. میرے کریم آقا مہربان آقا آپ نے ارشاد فرمایا کہ ایک شخص بنی اسرائیل امام ترمذی نے یہ حدیث پاک کوٹ فرمائی. آپ فرمانے نے کہ نبی پاک نے فرمایا کہ ایک بندہ بنی اسرائیل دا عبادت گزار عابد ہر وقت مجاہدے دے اندر ریاضت دے اندر. فرمانے نے کہ 500 سال بے ریا عبادت کی تھی انہیں. کنی 500 سال بھی تے نال بے ریا بھی. بے ریا دا مطلب ہے بغیر دکھلاوے تو کسے نو وہایا بھی کسے نو پتا بھی نہیں لگا. تے آج جو ہم ساڑی کوشش ہوندی ہے کہ اسی اگر کوئی ماڑی موٹی کسے لئے تہجد پڑھ لیے کوئی 2 چونوں پتا بھی لگنا چاہیے. تے کئی آستانیاں دے چلے جاؤ تو اتھے سپیشل پیران مرید رکھے نے کرامتہ سناؤں واسطے. اے ڈرامہ تو اسی ویکھ دے نہیں یہ سوشل میڈیا تے حق خطیب صاحب او جی کیلے نکل رہے ہیں جی انہوں نے وہ کرائے دے پاڑے رکھے نو تھے پاڑے تے بندے او جناب
فیس بک تے چاڑ دیتا جی کل نکل رہے ہیں جی سوئیاں نکل رہی ہیں کرامتاں سناؤن واسطے لوگاں دے پھر کرائے دے اپنے خلیفے رکھے نے اتنے ایویں ساری کوشش ہوتی ہے کہ اسی کوئی بھی نیکی دا کام کریے تے پتہ لگ جائے کوئی دو چون جیہاں نو پتہ ہونا چاہیے بھی بندہ تہجد گزار ہے یا ایویں گلاں گلاں چ اپنا شو کروا دیتا او نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا فرما دیں کہ وہ شخص 500 سال عبادت بے ریا کی تھی کسے نو پتہ ہی نہیں لگا تے 500 سال اللہ دی حضوری چ ریا تے اللہ پاک دی ذات میرے آقا نے فرمایا کہ اللہ دی ذات نو اس بندے تے رحم آیا تے اللہ دی ذات نے فرمایا فرشتیو انہوں میرے فضل نال جنت عطا کر دیو وہ کہنے لگا یا اللہ 500 سال عبادت کی تھی حالے بھی فضل یا اللہ میں نے میریاں نیکیاں دا اجر بھی دے نا 500 سال جڑی میں تیری عبادت کی تھی یہ اندہ میں نے اجر بھی دے اللہ پاک دی ذات نے فرمایا اجر لینا ہی جی اجر لینا فرمایا پھر انج کر کہ اپنی آنکھ دا نور کٹ کے ایک پلڑے چ رکھ لا تے 500 سال دی عبادت ایک پلڑے چ رکھ لا جے تیری عبادت دا وزن زیادہ ہویا پھر تینوں تیری عبادت دے مطابق اجر دیتا جائے گا تے جے میری نعمت دا وزن زیادہ ہویا تے پھر تو جہنم میں جائیں گا اللہ تبارک و تعالیٰ دی ذات نے جس وقت یہ بات بیان فرمائی اللہ دی ذات نے فرمایا 500 سال کو عبادت کی تھی فقط تو ایک میری جڑی اے نعمت ہے جڑی تیری آنکھ دے اندر نور ہے جن دی وجہ تو ساریاں چیزاں نظر آ رہی ہیں فرمایا تو اس نور دا شکریہ ادا نہیں کر سکیا تے فرمایا تو کی آنا کہ میں نے عبادت دے مطابق اجر دیتا جائے اللہ تعالیٰ دی ذات فرشتیاں نو فرمایا فرشتیوں انہوں جہنم دے وچ میرے غضب نہ لے جائے پھر اسے ترلے کیتے استغفار کیتا یا اللہ میں معافی مانگنا استغفار کیتا نبی پاک فرما دینے پھر استغفار کیتا کہ یا اللہ نہیں منو تیرا عدل نہیں یا اللہ تیرا فضل ہی چاہیے یا اللہ تیرا فضل ہی چاہیے میرے آقا فرما دینے کہ جس وقت اللہ تبارک و تعالیٰ دی ذات نے ان دی استغفار سنی نا انہیں استغفار کی تھی معافی منگی اللہ دی ذات نے فرشتہ نے فرمایا فرشتیوں میرے فضل نال انہوں میری جنت دے وچ داخل کر دیا چھے حضور دو چیزانے تھے بڑیاں اہم ساڑھے واسطے کسی کر دے کچھ نہیں مانگنے بہت زیادہ ہوں کر دے کچھ نہیں مانگ دے بڑے زیادہ حضرت عمر ابن خطاب دا جو آخری وقت آیا نا حضرت عبداللہ ابن مسعود فرما دینے سنو صحابہ دا تقوی اور اونا دے اندر خشیت الہی دا کی عالم سی حضرت عمر ابن خطاب دا آخری وقت آیا حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کول بیٹھے نے اور بھی متعدد صحابہ بیٹھے نے تے حضرت عمر ابن خطاب رو رہے ہیں زارو کتا رو رہے حضرت عبداللہ ابن مسعود بڑے ٹیکنیکل صحابی سن علمی فن دے ماہر سن کہنے لگے عمر رونا کس گل تو پہ آئے جبکہ تیرا ایمان نبی پاک تے ایمان لے آنا بھی بڑا باکمال فرمایا رونا کس گل تو پہ آئے جنگا دے وچ تیرا قدم رکھنا بھی بڑا باکمال سے نیکیاں دے وچ بھی تو بڑا باکمال سے فرمایا جس وقت تو خلیفہ بنیا تو وہ بھی بڑا باکمال سے اور فرمایا کہ جس وقت خلیفہ بنن تو بعد جدو تسا انصاف کر دے سو عدل کر دے سو ادو بھی تسی بڑے باکمال سجے تے اے عمر جدو تواڈا ہر قدم ہر لمحہ باکمال گزریا تے اے عمر روندے کس گل تو پے جے آپ نے فرمایا تساں تے اے عبداللہ ابن مسعود تساں تے ساریاں خوبیاں میریاں دس چھڑیاں میرے آبا دا تے تانوں پتہ ہی نہیں تساں تے میریاں اسلام لے آن تو بعد پہلی نیکی تو لے کے آخری نیکی تک گنا دیتی لیکن فرمایا ایتا میریاں نیکیاں اور میرے خوبیاں نے تے فرمایا میرے عیبہ نہ تو پتہ ہی نہیں تے میں اللہ دی بارگاہ چاہی دعا کرنا کہ یا اللہ میرے عیب اور میریاں نیکیاں برابر کر دیں میں درجہ نہیں چاہتا میں مقام نہیں چاہتا میں مرتبہ نہیں چاہتا بس یہ کہ مولا تو راضی ہو جا تم انہوں معاف کر دے بس میرا آئی کم
حضرت عبداللہ ابن مسعود فرماتے ہیں کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی ذات استغفار اتنا کر دے سن اس امر دی وجہ تو استغفار کر دے سن بہت زیادہ. اور مولا علی دے متعلق بھی یہ روایت، حالانکہ ساڈا یہ ایمان ہے کہ مولا علی گناہگار نہیں. مولا علی ساڈا ایمان ہے مولا علی گناہگار استغفار تے او بندہ کرے جڑا گناہگار ہے. لیکن مولا علی رات دی تاریکی دے اندر سیدہ النساء فاطمہ زہرا سلام اللہ علیہا فرماندیاں نے کہ میں مولا علی نو ویکھیا کہ رات دی تنہائی دے عالم دے وچ چیخاں مار مار کے مولا علی روندے سن اور اللہ دی بارگاہ وچ استغفار مانگدے سن. کیا مولا علی کو معاذ اللہ توبہ نعوذ باللہ گناہگار سن؟ نہیں، گناہ دی وجہ تو استغفار نہیں سن کردے. انہاں دا مقصد یہ سی کہ اللہ اور اون دے رسول، اللہ اور اون دا رسول کتے کسی موقع تے ناراض نہ ہو جائے. جس مقام تے انہوں نے سانو پہنچا دیتا ہے کہ کیسے اس مقام تو تھلے نہ گر جائیے. ساری رات اس فکر دے اندر گزر جانی کہ اللہ تعالیٰ راضی رہے، ان دا رسول بھی سارے دے راضی رہے. اے فکر حضور، اے جی فکر ہے نا، اللہ کرے اے نصیب ہو جائے، اللہ کرے اے جذبہ، اے شعور، اے تخیلات پیدا ہو جائیں سارے وجود دے اندر کہ اللہ اور ان دا رسول کتے ناراض نہ ہو جائے. آج اساں اپنی زندگی دے ہر شعبے دے اندر اسی اپنی عقل لڑا رہے ہیں، اپنی عقل لڑا رہے ہیں، اپنا شعور لڑا رہے ہیں، اور اپنے شعور دے بلبوتے تے اسی سمجھ رہے ہیں کہ شاید اسی کامیاب ہو رہے ہیں. نہ سجنا، عقل یا علم ایک کامیابی دا راز نہیں، بلکہ جدو ادھروں میرے رب دا فضل ہو جائے، جدو ادھروں فضل ہو جائے. اج ویکھو نا، اگر عقل دا معاملہ ہوندا، عقل دی وجہ تو رزق آوندا، چلاکی دی وجہ تو رزق آوندا، تے اج جڑے فیکٹریاں دے بڑے بڑے مالک نے انہاں نے مینجر کیوں بنائے نے؟ مینجر زیادہ ذہین ہوندا ہے مالک نالوں، تے پھر مالک تے پھر مینجر نو ہونا چاہیے ہے نا، کیونکہ ذہین زیادہ ہے. اسی سمجھنے ہیں کہ سانو جڑا رزق مل رہا ہے ساڑی چلاکی دی وجہ تو مل رہا ہے. خدا دی قسم ایسی گل نہیں. اور جی میں فرماندے نے پڑھنے دا تو مان کرینا تے نہ آکھی میں پڑھے پڑھنے دا تو مان کرینا تے نہ آکھی میں پڑھیا او جبار کہار صداوے متا روڑ دے وے دودھ کڑیا او جبار کہار صداوے متا روڑ دے وے دودھ کڑیا پڑھنے دا تو مان کرینا تے نہ آکھی میں پڑھیا. اے تا شیطان بھی کیا سی نا، یا اللہ میں کیویں سجدہ کرا آدم نو؟ انہوں مٹی تو پیدا کیتا ہی، مینوں اگ تو بنایا ہی. اگ جڑی ہے جلا کے رکھ دیں دی ہر شے نو، مٹی بجھا کے رکھ دیں دی ہر شے نو. یا اللہ میرا مقام زیادہ ہے تے میں آدم نو سجدہ نہیں کرنا. اوتھے بھی انہوں علم لے ڈوبیا نا، ان دی چلاکی لے کے ڈوبی انہوں. اگر وہ کوئی بندے دا پتر ہوندا تے ایک گل کدی نہ کردا. اوتھے اپنے علم نو نے استعمال کیتا. اور حضور خدا دی قسم تسی دین دے معاملے چ، دنیا دے معاملے چ اگر اپنی عقل لڑاؤ گے تے برباد ہو جاؤ گے. میں کئی لوگ دیکھے نے دین دے معاملے چ اپنی لت اڑا رہے ہیں. اے جڑا ساڈے اج کل ایک مسئلہ چلیا ہے، سن لو یہ بھی کان کھول کے سنیا. اکثر بندیاں نو ایک بڑی پیڑی بیماری ہے، گھر بیوی نہ لڑن گے تو انہوں کہہ دیں گے لے تو میری ماں بہن ہے. اور میں یہ مسئلہ دس دیا، جس بندے نے اپنی بیوی نو یہ لفظ کہہ کہ تو میری ماں ہے یا میری، بولو تو صحیح، تو میری ماں ہے یا تو میری بہن ہے، اور نال ان دی نیت طلاق دی ہوئی، وہ نکل گئی، فوری نکل گئی ان دے نکاح. تے آئے جڑے
बदबख्त किस्म के चौधरी हजरात जिहड़े ने मशवरे देने वाले, लत्तां अड़ाउण वाले, अपनी अकल लड़ाउण वाले, वो कोनी एक देग पका दिओ। खुदा दी कसम जिन्नियां जुत्तियां उन्हां दोवां मियां बीवी नूं पैणियां ने उन्नियां चौधरी साहब नूं भी पैणियां। और मेरी ये गल लिख लवो, ਜਿਹੜੇ ਲੋਕ ਇਹ ਗੱਲ ਕਰਦੇ ਨੇ ਉਹ ਮਾਂ ਭੈਣ ਕਹਿਣਾ ਕੁਝ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਕਿਉਂ ਨਹੀਂ ਕੁਝ ਹੁੰਦਾ। ਔਰ ਮਾਂ ਭੈਣ ਕਹਿ ਕੇ ਨਾਲ ਨੀਅਤ ਤਲਾਕ ਦੀ ਕਰ ਲਈ ਜਿਸ ਬੰਦੇ ਵੀ, ਇਹ ਮੇਰੀ ਗੱਲ ਯਾਦ ਰੱਖਿਆ ਜੇ, ਜਿਸ ਬੰਦੇ ਵੀ ਨੀਅਤ ਨਾਲ ਤਲਾਕ ਦੀ ਕਰ ਲਈ। ਔਰ ਮਾਂ ਭੈਣ ਕਹਿਣਾ ਮਤਲਬ ਪਤਾ ਕੀ, ਕਿ ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਤੇ ਮੇਰੀ ਮਾਂ ਹਰਾਮ ਹੈ ਇਵੇਂ ਤੂੰ ਹਰਾਮ ਹੈ, ਜਿਵੇਂ ਮੇਰੇ ਤੇ ਮੇਰੀ ਭੈਣ ਹਰਾਮ ਹੈ ਇਵੇਂ ਹੀ ਤੂੰ ਹਰਾਮ ਹੈ। ਯਾਨੀ ਆਪਣੀ बीवी ਨੂੰ ਬੰਦਾ ਕਹਿ ਕਵੇ ਤੇ ਫਿਰ ਉਹ बीवी ਐਸੀ ਉਹਨੇ ਨਿਕਾਹ ਚੋਂ ਨਿਕਲੇਗੀ, ਦੁਬਾਰਾ ਹਲਾਲੇ ਨਾਲ ਵੀ ਨਹੀਂ ਆਉਣੀ ਵਾਪਸ। जाओ जिथे मर्जी जाके फतवा लै आओ। तुहानू किन्ने दस दिता भी मेरा मतलब है भी वो देग पका के वंड दो। अपने पिंड च होया वाकया, एक नहीं दो होए। को मैनू भी तो पुछे ना आके, मैनू किस गल के दाने देंदे हो भी जो दीन के मामले च राय तुसां आप नहीं रखनी है, मैनू किस गल तुहां इत्थे रखिया। फिर आंदे ने शाह साहब जी सख्ती बड़ी कर दें, मैं करना जो दीन की थी मेरी की मजाल है। अल्लाह माफ करे, अल्लाह माफ करे, लख दी हज़ार बारी माफ करे, मैं कोई मेरा तो काम ही नहीं है। लेकिन तकलीफ उस वक्त होती है जो असी शरीयत दी हद्दां टप जाते हैं। और मेरी ये गल याद रखे जे, जिहड़ा बंदा अपनी बीवी नूं मां या भैन कह के नीयत तलाक दी कर लई ते उस तो बाद वो कोई नहीं जी कोई नहीं देग पकाओ तुसी, वो मियाँ और बीवी उन्हां दा अज़दवाजी ताल्लुक नहीं जेगा, वो ज़ना कर रहा है जी, खुदा दी कसम। अगर कोई ऐसा वाक़या है तो अपने आप को अल्लाह की बारगाह च पेश करो, तौबा करो, जुदा हो जाओ। अच्छा, अज तक मेरा कई लोगों के नाल इस वजह तो आमना सामना नहीं होया, जेड़े हज़रात मुनसफ होंदे ने विच मियाँ बीवी दे रौले दे विच। मैं कई बार पूछा, मैं कहा ये जरा 60 मस्कीना के खाने वाला काम है, ये जरा दसो ये कित्थों पढ़िया, दसते नहीं गए। असें तुहाडे मौलवियां कोलों सुनिया, यानी अपनी जान छुड़ाउण वास्ते तुहाडे मौलवियां कोलों। ओ भाई तेनों अल्लाह की जात ने अगर ज़हन दिता है तो दुनियादारी के मामले निबेड़। तेरा काम दीन के मामले च लत्त अड़ाउणा, दीन के मामले हुण वेखो ना, हजूर तुहाडे माल डंगर अल्लाह पाक सारियां दे वेलियां भरे, जिन्हां कोल नहीं भी अल्लाह उन्हां नूं भी अता करे। तुहां रखिया माल डंगर, मैनू तो नहीं अज तक किसी आख्या कि शाह यार डंगर बीमार है तां टीका लाया जरा, आख्या करी किसी या शाह यार मेरा मतलब है भी नाल नाल घ्यो देना डंगर नूं ते मेहरबानी करके जरा साडे घर आया जरा घ्यो दे लईए, कदी आख्या किसी वजह। ते जे मैं थोड़ी वेली चला टीका फड़ के तो तुहां पूछना तो है ना शाही किधर, तो फिर मेरा गुस्सा करना बंद है जो मेरा शोभा ही नहीं, मेरा तलक ही नहीं इस गल दे नाल। ते मैं क्यों तुहाडे डंगरां टीके लावां, क्यों तुहाडे मतलब दुनियावी मामलात विच लत्तां अड़ावां, ये ऐ स्प्रे पाओ मूंजी नूं, ऐ कनक नूं पाओ, कदी आख्या मैं? ते तेरा की काम है? तू दुनियादारी दे धक्के खा, जो तू करना कर। तेरा इस गल ना कीता लगे भी मेरा जिन्हें मियाँ बीवी अपनी बीवी नूं मां या भैन कहा है तू उत्थे लत्त अड़ाई फिरना भी नहीं, देख दे दो फारे करो। और मैं दस दिया वो बंदा जड़ा ये काम करके फारिग हो गया मगर वो देग पकाई बीवी नूं लै गया, या 3 तलाका दित्तियां, बीवी नूं जाके देग पका के वंड दी। इत्थे पिंड च होया पता है तुहानूं? अंदर दी खबरां मैनूं सारियां पता होंदियां, तुहानूं पता ही कोई नहीं। तुहाडे पिंड च इवें होया है। और मैं इत्थे नबी पाक की हदीस दस दियां, पेशन गोई मेरे आका ने जिहड़ी 1450 साल पहले कर दी थी। मेरे आका करीम ने फरमाया कि ऐसे सहाबा फरमाया कि वक्त आएगा लोग अपनियां बीवियां नाल ज़ना करनगे। या रसूलल्लाह बीवी नाल ज़ना किवें कर, दो ते बीवी है। आपने फरमाया वो बीवी रहेगी नहीं, अकद चो निकल जाएगी लेकिन घर रखी होएगी। वो ऐ ही है जरा देगा पका के तुसीं खवा रहे ना लोगों को, ये क़यामत वाले दिन बहुत लित्र पैने ने इस गल दी वजह। और ये ज़ना हो रहा जी। और जेड़े बंदे ने मशवरा दिता ना देग पका के वंड, खुदा की कसम वो भी उन्हें ही गुनाहगार है। ये हसन का मकाम नहीं, डुब के मरन का मकाम है उन्होंने लोगों के वास्ते। नबी की शरीयत दी धज्जियां उड़ा दी।
پھر آنے جی ساڑھے گھر سختیاں نہیں جا رہی، پریشانیاں نہیں جا رہی۔ میرے آقا پہلے فرمایا، آپ نے فرمایا میاں بیوی زنا کرن گے، وہ زنا کا مطلب کی ہے کہ بیوی نو طلاق دے کے مگر پھر اتھے رکھیا ہے تساں پہلو ایک کام کرتے کیوں جے مگر تو جو بالا دی فکر پہ جاتی بھی نکاح واری تسی مولوی صاحب نو لب دے پھر دے ہوتے ہو ایویں ہی ہے۔ تے جدو طلاق دین دا تہاڈا بانی گیا تو ادو بھی کسی عالم دین نال مشورہ تے کر لے کرو، ہو سکتا اللہ تانوں ہدایت دے دے۔ پھر جسے سارا کچھ بکواس ہوتے کر کے آ کے او جی نکے نکے بچے نے جی مہربانی کرو، بھی اسی کی کریے مہربانی؟ بھی 2 نمبر بندہ ہوئے نا جنوں مال بھی اچھا ساڑھے ویسے استادہ نے گل سنائی ہے، ایک بندہ تو وہ اپنے نا بیوی طلاق دے بیٹھا تے نہیں چل فارغ، او نکے نکے بچے جس لئے رون تے انہوں ہول پاوے، وہ ایک مولوی صاحب کو چلا گیا، مولوی صاحب جا کے صورت مسئلہ دسی اس جی میں طلاقاں دے بیٹھا پہننا تے میرے واسطے کی حکم؟ انہوں نے کہا بس ختم اینڈ ہو گیا، کام ختم ہو گیا۔ انہیں ہمیں سب کو خیال کرو مہربانی کرو، نہیں کوئی چکر ہی نہیں کہا گنجائش کو نہیں چل پاس جا، انہیں ہمیں سب اور نال ہی کوئی تھوڑی جی کاپی کڑی مسئلے دے تھلے رکھ دے، انہیں کہا اچھا کوئی گنجائش ہے تھوڑی جی گنجائش نکل آئے گی، انہیں یو کی میں انہیں کہا جڑا تو لفظ طلاق آکھے ہے نا طلاق کاف 2 ڈنڈیاں لا جڑا او تو 2 نکتیاں لا او تو 2 نکتیاں لا نہیں کیا سی او تو کاف ڈنڈیاں لا کیا سی، او کول کو بندہ بیٹھا سی سیانا، انہیں ہم میاں جی گل تہاڈی صحیح ہے کہ انہیں جدوں طلاق آکھی ہے نا تو انہیں وہ جڑی طلاق دے اینڈ جڑا لفظ کاف ہے نا 2 نکتیاں لا، وہ نکتیاں لا نہیں آکھا ڈنڈیاں لا آکھا ایویں ہی ہے، میاں صاحب آکھا جی ایویں ہی ہے، تو انہیں کہا جی جس لئے تہاں نے نکاح پڑھایا ہے نا تے جدوں انہیں قبول آکھیا سی نا ادوں بھی کاف ڈنڈیاں لائی سی۔ مقصد کی ہے اساں دین نو سودے بازی بنا لے، اساں ہر کام دے وچ اپنی مرضی لڑاؤں دی کوشش کی تھی، اسا اے تا ویکھے ہی نہیں کہ ساڑھے نبی پاک نے کی فرمایا، ساڑھے رب نے اس بارے کی فرمایا، کیوں جی کدی ویکھے ایسا کدی کسے آ کے پوچھا ہوئے جی چلو یار اللہ نہ کرے میری تے زبان زیب نہیں دیندی کہ چلو یار تو طلاق اگر دینی ہے تے کم سے کم علمی طریقے نال دیو، جائز طریقے نال دیو، دے دعا کے ہر شے ہوتے او جی مینوں اس لئے غصہ ہی بڑا ہی تے ہے سنیا جی غصہ ہی طلاق نہیں ہوتی تو ہور محبت نال لوگوں کی دین طلاق، اور کوئی خدا دا خوف کرو، غصہ کسی اور کام تے کر لیا کرو اور کوئی گل کر لیا کرو، اے ضرور اینڈ توڑا ایتھے ہی ہونا ہونا ہے تو میری ماں بہن ہے جی تو میری ماں بہن، اور وہ عورت ایسی نکاح چو نکل دیئے ایسی نکل دیئے دوبارہ پلٹ کے پھر آؤندی بھی نہیں تھی، تے اسی نو مذاق بنایا تے وہ وجہ ساڈے فیصلے کرنا لینے اللہ معاف کرے، او کون یہ دیکھ دے دیو، اور میں پھر کہہ رہا آخری بار یہ جو ہویا ہے جڑی بیوی پلٹ کے واپس اگر سپیکر دے وچ کوئی میری ماں بہن سن رہی ہے تو اس گل نو سمجھے، یہ نکاح ٹوٹ گیا ہے، طلاقاں ہو چکیاں نے، اور اگر اس کے باوجود بیوی مرد دے ازدواجی تعلقات قائم نے تے او پھر ازدواجی تعلقات نہیں ہو زنا جے، انہیں جو تسی بری و سیما نہیں ہو سکتے، باہر کف کہ دنیا دے معاملے دے اندر ٹھیک ہے تسی جو بھی کرنا ہے لیکن دنیا دے معاملے دے وچ بھی اپنے رب دی رضا تے ویکھو، اپنے نبی پاک دی حدیث تے ویکھو، اسی اتھے بھی اپنے علم دا سہارا لینے دی کوشش کرنے ہیں، اپنی سوچ فکر اسی واسطے تے شیطان رہ دیا گیا، انہیں آکھا سی یا اللہ میں نے تو آگے نہ بنایا وہ مٹی دا ہے، قابو تے اتھی مریا نا، مردود تے اتھی ہویا نا، اسی واسطے بزرگ فرما دینے پڑھنے داتوں مان کرینا تے نا آکھی میں پڑھے او جبار کہار صداوے متا روڑ دے وے دوت کڑیاں او جبار کہار صداوے او جبار کہار صداوے متا روڑ دے وے دوت کڑیاں
نعرہ تحقیق بھی لایا کرو، نعرہ تحقیق، ہاں پھر لاؤ نعرہ تحقیق۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک حدیث مبارکہ ہے، آپ نے فرمایا جڑا استغفار ہے نا، استغفار، اچھا شیطان نو پھر بھی موقع دیتا گیا سی بعد چو کہ آدم نے اس قبر تے سجدہ کر دے، سنیا نا کہ بعد اس بھی ان موقع دیتا گیا ابلیس نے کہ تو ہوں نہیں سجدہ کر دے، انہیں ہے میں زندہ نو نہیں کیتا تے مردے نو کیویں کرا، میں زندے نو نہیں پوجیا، زندے نو سجدہ نہیں کیتا تے مردے نو میں کرنا پہ، اوتھے بھی اپنی عقل لڑائی ہو سی تے پھر اللہ دی سپورٹ۔ حضور جدو بندہ غلطی کر لوے اللہ دی بارگاہ استغفار کر دے، اور مولانا شیخ سعدی شرازی رحمۃ اللہ علیہ آپ نے بڑی خوبصورت بات لکھی، آپ نے فرمایا استغفار ایک ایسا درخت ہے، استغفار ایک ایسا درخت ہے، ان توبہ دا پانی لائی رکھو، توبہ دا پانی یہ پھل دینا رہے گا، دنیا دے بھی دے گا تے حشر نو بھی دے گا۔ ہن اسی کدی بھی حضور دنیا دے معاملے چلو وعدہ گھاٹا تسی کر لیندے ہوو گے، میں نہیں، میرا تواڈے بارے بدگمانی نہیں، لیکن جدو دین دا معاملہ آوے نا تے ڈریا کرو، اللہ دی ذات کو ڈریا کرو، دین دے معاملے اپنی رائے قائم، جتھے دین دا مسئلہ آوے، عقیدے دا مسئلہ آوے، اوتھے اپنی رائے قائم کدی نہ کرو، اللہ دی نبی دا فرمان ویکھو، اللہ تعالیٰ دی ذات دا فرمان ویکھو۔ ہن میں ایک گل کر لنگا اور چھوٹی جی، اس پنڈ والیاں واسطے، نہ جانے کوئی کی سوچے، اساں تے اے ویکھنا ہے کہ ساڈا نبی کی سوچے گا، بس مینوں اس گل نہ غرض ہے۔ اگر میں تہاڈا سوچدا ہوندا نا بندے کی سوچن گے تے میں ہن میرا خیال چوک تے نہ رہندا۔ پچھلے جمعے الحمدللہ میرے بزرگاں نے اس پنڈ والیاں نے رل کے ایک قدم اٹھایا عظمت ناموس صحابہ دے حوالے نال، کیوں جی صحابہ تو بغیر ساڈا کوئی ایمان ہے، ساڈا کوئی حال ہے، اہل بیت دا تے چلو اسی تے سر متھے تے ساڈے الحمدللہ، اسی تو انہاں دی بات نہیں کردے آلے، بات صرف صحابہ کرام دی توہین دی، ٹھیک ہے، اور صحابہ کرام دی توہین کرن دے جڑے لوازمات ایتھے پنڈ دے وچ جنم لے رہے سن، انہاں دے متعلق دوستان نے درخواستاں دیتیاں تے کئی منافقین سامنے بھی آ گئے، مینوں لگ گیا پتا جڑے ایتھوں گل سن کے جا کے مخالفاں نو جا کے دس دینے، نبی دے گستاخاں نو، نبی دے صحابہ نو جا کے دس دینے، گستاخ صحابہ نو جا کے دس دینے کہ اے ویکھو جی میرا مطلب ہے یہ انج ہون لگا جی انج ہون لگا، باہر کا وہ کل اوتھے تھانے کٹ سی تے کئی بیلی ڈر دے گھروں نے نکلے، کیوں جی اج بھی ہے گا جمعے تو بعد، سن لو اج بھی اسی یار اپنی ذات واسطے نہیں جا رہا ہے، ساری زندگی اپنی ذات واسطے گئے ہیں، ٹھانے کچہری بھی گئے ہیں، اسے اپنی ذات واسطے جاندے رہے ہیں، ٹھانے بھی گئے ہیں، کچہری بھی گئے ہیں، سواد تے ہونا ہونا ہے نا کہ نبی دے صحابہ واسطے کڑا اٹھ رہا ہے۔ ہوں سارے سبحان اللہ تے کہہ رہے ہو کہ میں ٹھانے ویکھنا بھی کیڑے بندے گئے، یار میرا مسئلہ نہیں ہے گا، تہاڈی آن والی نسل دا مسئلہ ہے۔ اس پنڈ دے وچ اگر کوئی ایسا فتنہ برپا ہوئے جن دی وجہ تے تہاڈے آن والی نسل تے اثر پوے، آن والے قوم تے آن والے بچیاں تے اثر پوے تے کی تہاڈے پلے کی رہے گا پھر؟ او بھائی کم از کم اور کچھ نہ ہوئے قیامت والے دن نبی پاک نے یہ تے آکھے کہ حضور اسی تہاڈے یاراں واسطے کھڑے ہوئے سن جا کے، آج جی فلانے دا کاٹھے چلو جی ٹھانے جا رہے ہو نا، اپنے اپنے جو دنیاوی معاملات نے نکے موٹے چکڑے چڑے ہر پنڈ چ ہوندے ہر جگہ تے جا رہے ہیں، بڑی خوشی نال جا رہے ہیں تے ایتھے ہن کی ہے او جی گئے تے جو کی سوچن گے، اور تو اوندا نہ سوچ، تو اپنے نبی دا سوچ کہ جدو تو ناموس صحابہ واسطے نہ اٹھیا تے تیرا نبی تیرے بارے کی سوچے گا، جنہ صحابہ دے متعلق میرے نبی پاک نے فرمایا کہ اے لوگو میری امت، فرمایا میرے صحابہ دے بارے اللہ کو ڈرتے رہا جی، کوئی گل نہ کرے جی میرے صحابہ نے،
میرے آقا فرما رہے ہیں تے آج جو عظمت صحابہ دی گل آئی ٹھیک ہے تے کئی بیلی نعرے مارنا دے گھروں ہی نہیں نکلے ہوتے آج بھی پتہ لگے گا نا آج اتھے منڈی ہے منڈی آج انہاں دوواں حریفاں نو سدیا اور تسی جا کے اپنا سینہ تان کے آنکھوں تے صحیح کیسے عظمت صحابہ دی بھی قائل ہے عظمت اہل بیت دی بھی قائل ہے اساں ایک خرابی نہیں ہوندے نہیں اپنے پیٹ دے ختم آئے چول کھا لائے نعرے مار دیتے ایک ہم محفل آئی چول کھا لائے نعرے مار دیتے ہون خون دینا وقت ہون اپنا جڑا ایمان تازہ کرنا ٹائم تے میں ویکھاں گا نا ہن کیڑے کیڑے بیلی جڑے نے ایتھے 5 وقت دے نمازی سویرے بھی تہجداں بھی پڑھ دے ہن جاندے نے کہ نہیں کی فائدہ کہ تیرے کو اپنے اس پنڈ دے وچ نبی دے گستاخان نبی دے صحابہ دے گستاخان تے تو سامنے ہی نہیں ہویا حضور اپنے عقیدے بھی مضبوط رکھو کوئی کسی دی پرواہ نہ کرے آجے اس گل دی وجہ تو ہاں اگر پرواہ کرنی ہے تو میرے نبی دی کرو نبی دے صحابہ دی کرو نبی دی اہل بیت اطہار دی کرو اس واسطے اللہ پاک رب الجلال سانو سب نو او صحیح العقیدہ اور اللہ پاک سانو استغفار دی دولت نال مالا مال فرمائے وما علیہ